وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا. تھوڑا کھولے سے کافی بیٹھے ہو، کوشش کرو مطلب بی بی دی عزت تے اچھی صلوات پڑھ کے اندے ہو. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب ان وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بے حق اخیک الحسین. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا محمد. ہووے دکھ تکلیف جے دھیاں کو. بسم اللہ بابا، بسم اللہ کرام، بسم اللہ بابا. انشاءاللہ اپنے کہیں غم میں چھائے نہ کرو بھائی. میں لکھ دفعہ چاچا میں بسم اللہ کرام. چلو یہ بزرگاں دی آئے نکل گئی ہے. ایک لفظ آدھاں وطوین آپ سمجھائے. پیو جیڑا غریب ہوئے دھی کتے بادشاہ ہوندے. میرا وینڈ سمجھ آوے پت شرم کر کے نہیں رومنا سانجی آئے کرنی ہے. ہووے دکھ تکلیف جے دھیاں کو دیندہ ماں پیو آن دلا سے. پیو نہ ہووے تونے ویر ہووے نتاوی وقت ہوویندہ. مرحبا مرحبا مرحبا. بڑی قبول مجلس ہے. نسلہ دی خیر ہوئے بابا. بسم اللہ چاچا، بسم اللہ بھائی جان، بسم اللہ چاچا. ہاتھ نہ بدو نیاز ماندہ. پیو نہ ہووے تونے ویر ہووے نتاوی وقت ہوویندہ. پاسے ہون سانجی ہائے کرائے اسا کیوں ودے روندے ہیں. آدھا پیاں دھی علی دی ہائے او آخر
آخری ویلے ہائے رہیے دہ دی آسے پاسے اسے آس تے رہی متا آندہ ہوئے کہیں پاسوں ویر آباد امیر ای بندہ جڑا ہے نہیں کر سکیا تو بھلا ہوئے لکھ ویری بابا لکھ ویری بابا لکھ ویری چاچا نیاز مندہ آدھا پیاں دھی علی دی ہائے او آخری ویلے ہائے آسے پاسے اسے آس تے رہی متا آندہ ہوئے کہیں پاسوں ویر آؤ بسم اللہ بھلا ہوئے بابا انشاءاللہ اپنے کہیں غم میں چھائے نہ کرو ماں حسین دی توڑا ٹرے قبول فرماوے اللہ عزداری توڑی نسلیں جہاں دائم فرماوے اجازت تھی سر اچھا سارے اندھی مرضی میں بات پڑھا جنہ دے گھران تے عباس دے علم لگے ہوئے جڑے روندے پہو چاچا جی بھیرا جتنے ہومن مان ہکتے ہوندے تے آلیہ دے بھیرا کتنے ہیں بولو آدھا پیاں دی علی دی ہائے او آخری ویلے رہیے دے دی آسے پا اسے آس تے رہی متا آندہ ہوئے کہیں پاسوں ویر اللہ توڑا ٹرے قبول فرماوے بانیان دی صفحے ماتم بچھائی مالک قبول فرماوے جنہ اس مشن چی سر اللہ سیدہ بی دے صدقے قبول فرما بھائی شوکت بھائی مشرف تمام دے مالک کے محنت لنگر نیاز قبول فرما بھائی شوکت کو بھائی اکبر کو حیاتی علامات میں پتر عطا فرما میرا اللہ بھائی ناصر عباس دے والد صاحب نو جو تکلیف مالک صحت عطا فرما مجلس سے کوئی بھی بیمار ہے صحت عطا فرما میرا اللہ انہ سارا نو رضا بادشاہ دے حرمی چو رزق وسیع عطا فرما لکھن دے کا دعا وارث دے ظہور فرما شام کھا گئی علی دیاں دھیاں سروں دے پہو میں انتظار نہیں کرویندا مصحف دے عاشق لوگ بیٹھے ہو لکھ دو ہاتھ نہ بدو بزرگو میں نو کرن توڑا میں نو کرن بھائی جان ہزار لفظ تا ایو روامان اللہ میں کہ شام کھا گئیے جعفر تیار دنوں کو بزرگ پڑھ دے ہوندے نہ ہوئے ہے شام نہ رلے نہ علی دیاں نفیس مزاج دیاں چودہ دزواراں کئی دفعہ دا شام علی بی بی دزواراں باوضو کھڑاں اے جھولی چاہ کے روزے نال توڑے واسطے ایک دعا منگداں تو سا پتہ نہیں کیڑے رنگے چامین اکسو آمین سارے کھے اللہ تینو بطول سین دے زخمی پاسے دواستے انہا عزادارانو اسے سال شام دا او بازار دکھا جتھا بہ کے ٹر دیاں رہی غازی دی حسینی مرحبا مرحبا جنہ آمین آکھی اللہ شام گھن ونجے تو بھلا ہوئے بھلا ہوئے خدا دی قسمیں آج بھی اس بازار چو شریف مرد نہیں گزر سکدا میں باوضو کھڑا اے ممبر حسین تے میرا ہاتھ ہے جے توڑے رواون واسطے پیادا ہوا ادب سن دے ہو تو بات ادب سن کے ہائے کرائے میں کو آپ ایمان اللہ ساؤ شریف مردی اس بازار چو نہیں گزر سکدا بہ کے کیمیں ٹوریاں حسین جڑا اگلے رہنن دیں دے پچھلے کھڑنن دیں دے مرحبا پتہ نہیں کہنو سمجھے یہ یار بھلا ہوئے ہائے کرنا اگلے رہنن دیں دے پچھلے چاچا کھڑنن دیں دے
ازادارو ماتمیوں شام کھا گئیے علی بادشاہ دیاں نوہاں تے دھیاں کو دو گلہ سنو ہی تھیں پہلا وین کوئی ذاکری نہیں منوامنی سونا روندے پیو ہر علماء تو سن دیو ہر ذاکر تو سن دیو بازار تو گھن کے دربار تک آلیا ترہنی سورج چڑھدا بھی ڈٹھے ہائے تا تو آڈے بس سے چھے چاچا ترہنی لہندہ بھی ڈٹھے میں جدہ شام کوئی نہ گیا می روایتی میں پڑھدا می بھائی جان جدہ میں پہلی دفعہ شام گیا نم ایک دفعہ بازار دو ڈٹھے وقت میں دربار دو ڈٹھے میں کہ دیکھا تو صحیح کتنے فاصلے تے 15 آزانہ سنی نے سی جیڑا شیعہ سر ویندے ہوں دے جگری جو ہائے نکل سی چاچا میں خود قدم چاہتے ہیں بازار تو گھن کے دربار دے دروازے تک کل 38 قدم بڑھ دے ہیں تو اڈی ہائے نکلیے اسے 38 قدمہ تے بی بی زینب نو 72 گھنٹہ لگی جتھا لوگ آدھے ہیں نجا کھڑی راوے بندے شراب پہ پیدے نجا نچن مرحبا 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 بھلا ہوئے بابا میں نیاز ماندہ دھیاں دے پردے ہوئے میں بسم اللہ کرا اسے 38 قدمہ تے آلیا نو 72 گھنٹہ لگیے دو لقبن اس میری سین دے محرومت المسرت ام المصائب مصیبتاں دی ماں محرومت المسرت اس نو آدن جیں پوری زندگی خوشی نہیں دیتی شامل ہو میں تین ایک وینڈ سنا ماں 3 سفر آلیہ دے گھر تو باہر یہ 3 سفر سنو میں پہلا وینڈ سنا ماں پہلی دفعہ گھروں ٹوری اسے مہینے بابے دی شاہی دیکھن جڑن آئی گئی تو یتیموں کے ول گئی تو انہوں سمجھ ہی نہیں آئی میں کہ پہلی دفعہ بابے دی شاہی دیکھن آئی ہی مہینے یتیموں کے ول گئی دوجی دفعہ جڑن آئیے قطار بھیرامتی مرا کے ول گئی جے آئے کر سکتے ہو تریجی دفعہ گئیے وقت آپ نہیں ولی کرو ہے بلند میں وینڈ سنا ہوا بھلا ہوئے تریجی دفعہ گئیے وقت آپ نہیں ولی جڑ آئیے نا دوجی دفعہ شام ازادارو ماتمیو میری سینڈ دی آواز پہ یاندی اماں فضا میں سارے لفظ چھوڑ دیتن اتنا ہی پہلا وینڈ جڑے انتظار پہ کریں دے اماں میں بھولنا لی ماں دی دی نہیں اماں ذرا دیکھ او درخت موجود ہے جتا حسین دی سان کھڑی ہمیں فضا یہ ڈٹھس قیامت دا منظر درخت دیاں ٹہنیاں چو تازہ خون پیا نکل سفید رنگ دے پکھین پر مس کریں دن جھڑ دن آئے حسین کریں دن مروین دن بزرگاں دے جملہ اثر دکھائے اس جملے جوات توڑی ہائے نکل سی فضا ایمیں آئیے بھائی جنجی میں جھک دو پانی آندے حقل ماریے سی آج جعفر تیار دی نو بھراد زندہ موئزہ دیکھ اللہ گواہ رحیم یار خان دے ازادارو اس لئے آلیہ دی آواز آندی امام میں نو سہارا دے میں آدھا ہوں شیعہ ہی نہیں جڑا سمجھ کے ہن ہائے نہ کرے اس علاقے علیہ تو سند ساؤ جنو فضا سہارا دیتے انہوں مارن دی ضرورت ہے مرحبا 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 بھلا ہوئے آئے کرن آلے بس ہاتھ کھولو نیاز حسین میں بسم اللہ کرنا ہاتھ کھولو نیاز حسین جھولی پھیلاؤ ازادارو فضا سہارا دیتے اے انج ٹوری آلیت درخت کو ہاں نہ لائے سی ڈٹھے سی پکھی مردے ویندن آسمان دو دے کیا دیئے حسین دا لا انہا پکیاں حسین نو کس دا نہیں ڈٹھا انہا پکیاں حسین نو کس دا نہیں ڈٹھا مولا دناتے میرے ریکھو میں بینڈ سنا ماں آدھیے اے حسین دا خون دے دن پر مس کریں دن جھڑ دن ہائے حسین کریں دن مر ویندن تڑب کے آدھی میں سکی بہنا 70 قدم تے کسدہ دے دی رہی ہیں میں چوکھا جی ہونا ہے مرحبا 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 جنہ دے مذہب جائزے ہے بلند کرے آسے پاسے نہ دکھائی سینڈ دینا تے میں بینڈ سنا ماں ازادارو بس ایا گل مکیے ہک بغیرت مکان دیتی ہے بی بی دے ہاتھ چھوٹ گئے اور ریاست دے ازادارو میں ایمیں پڑھدا ہوں نا بی بی دی ایمیں حالت بن گئی ہے جی میں 19 رمضان نو کوفہ چلی دی حالت ہے حقل ماری ایسی اماں فضا میرا آخری سلام ہوئی
اماں میں ٹری وینی ہے فضا حقل ماری ہے سجاد پالان علی ماں دنیا تو ٹر گئی ہے رات ودی اسمان دو دیکھ کے دے اللہ گوارا میں سجاد آج یتیم ہوئے آدھی ایک چادر میں بچائی ودیاں نیاز حسین شامل ہو اندہ میں پردہ بڑے نیاں باکر دی حیاتی ہوئی پانی گھنا میں اجڑی نو غسل دے ماں اس علاقے دے دارو غسل دے محتاج نہیں نہ انہوں ضرورت ہے کوئی چند گلائیں تو آڑے ساڑے سمجھان واسطے ڈکھیں ایک جملہ پڑھداں ازادارو چلو انجا خان نوری کنات لگ گئی ہاتھ کھولو نیاز حسین جھولی پھیلاؤ نوری کنات بھائی جن لگ گئی دور دور پیوت پتر ونجن پانی بھر کے گھنا میں نا پردے دے نال سجادہ باوے آتھ لمبا کر کے آکھے ڈاڈی وہ اے پانی اے مدینہ نہیں شام میں غریب جنہ دے مذہب جائزے ہائے کرے بھلوے ہائے کرنا لے وقت باکر آکھے ڈاڈی اے پانی اے سانو شام کھا گئی ہے ہون پتھر دا دل ویتا ہائے نہ کرے ایو جملہ جس واسطے میں منت کی دیئے ازادارو غسل شروع ہویا باہر سجاد روندہ بیٹھے یا اللہ دے بعد فضا روندی ہوئی باہر یہ بی بی نا تے میرا جملہ سمجھایا روندی ہوئی باہر یہ حقل مار کے آدھی سجاد امام منگ دعا شاءاللہ میں مرونیا فضا دیے منگ دعا شاءاللہ میں مرونیا سجادہ دے دادی کربلا تے موت نہیں منگی میرا جملہ سمجھایا آدھے بازار آئے ضروری تے موت نہیں منگی ہون کیڑا دکھئی جو موت پہ منگ دیئے امت میں ازادارو فضا دی آواز پہ آندھے سجاد دھیاں جیڑیاں دکھیاں ہوئے دکھ ماں ونڈ سے دیئے میں نو تیری قسم کربلا تو لے کے آج دی تک میں جدائی آلیت پوچھے منو آدھی اماں میرا سر زخمی ہے سجاد تیرے خون روان دی قسم میں ہون دی ٹھائے آلیت دی کانڈ وہ زخمی ہے ہولے ہولے آدھی اماں میں سجاد بچے دی رہیا مرحبا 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 نسلہ آباد ہوئے جڑے آئے پہ کریں دے ہو بسم اللہ کرا تو سب بڑا روسو جی میرے لفظہ نہ لائے میری پنی ہوئی خیرات ذہن مسیح والے پاس سے رکھا ہے آدھی اماں تو موقع دی گواہیں میں سجاد بچے دی رہیا ختم کیا کریں نا ماتمی ازادارو غسل ہو گیا غسل تو بعد کس چیز دی ضرورت ہوں دیئے جڑے بزرگوں تو سا جواب دے ہو بولو میں نو ہاتھ دا اشارہ کر کے پیا دن کفن دی ضرورت ہوں دیئے رنگ بدل سی مجلس دا جے تو سا حاضر بیٹھے ہو امت میں ازدارو مشہدے دی گلے دور دیاں بس دیاں بھائی جان دیاں ہوئے کہ کیا نو اطلاع دیوی دیئے جو توڑی بھی مر گئی ہے میں نو اللہ میں عباس دی قسم 4 بھرا ہوئے دیہاڑی دار مزدوروں میں ریڑی لے دے ہوئے وکھرا وکھرا فون کرے سری یار کفن نہ دیوائے اسا کفن جا کے ٹر پہ ہیں ہون پتھر دا دل لیتا ہے نہ کرے شام دے جنگلے کے فضا 5 دفعہ کے سجاد پہ کے جو ہو کفن دے ہو جی میں پرانی آباگی دی کھڑا سجاد لہندہ ہے آدھے اماں آج وطن ہوئے آج غازی مرحبا مرحبا امیر نال گل نہیں میری بھلا ہوئے ہائے کرنا لے بھلا ہوئے ہائے کرنا لے بسم اللہ چاچا میں 1000 میری آنکھاں ایک منزل بلند کرو جی میں تھوڑے تے عطائے ختم کرا سجاد دی عبا یا آلیہ دی چادر ازادارو کفن ہو گیا ہون میرے تے کرو سوال اے دے وڈے پیو دی بھی سجاد ماں دے میت واسطے پلنگ منگایا ہے ہون مسیب دا جملہ جیدہ سر نہیں دکھدا بندہ سر دے ہاتھ مارے ازادار ماتمیوں اللہ گوائے بزرگ پڑھ دیو دین سیدہ دے نورہ دیو میں ہی کوئین سڑاوا بسم اللہ کرا
बाबा जी दुआ करे तो सैयदो तुहाडे कदमां ते हाथ रख के मैं जुमला पिया आदा मातमी अदादारो मैं आखे करो सवाल एदे वडे प्यू दी धी सजाद मां दे मैयत वास्ते पलंग मंगाया है हुण मातम करने मेरे देखे नहीं नहीं अदादारो मातमियो बुजुर्ग पढ़दे आउंदे हैं जिहदे कोल कफन कोई ना हाओ पलंग किथों मंगाया उसे अल्लाह गवाए चार लकड़ी ते सजाद मां दा मैयत रखा है फिजा दी आवाज आंदी है घबरा नहीं अगले पावे तुसा प्यू ते पुतर जाओ पिछले पावे जाने मैं बुढ़ड़ी जाना चंद कदम आलिया दमैयत गिए फिजा दिए इयो अरमाने आज गाजी होवे आवाज आंदे आज अखबार होवे मरहबा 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 जिन्ना दे मजहब च मातम जाए सजादा दे रो नहीं मैं दे वारसन सरेंदा कर भलाल पास मुंह कर के आदे बाबा जे सारा नु बचाए मेरी मां मर गई है मजलूम दी लाश करवट बदली है अकबर नुहान अल्लाह के पिया दे उठी छोड़ मलार मरहबा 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 इंज नहीं याद जिवें तुहाडे ते अताए मातम अल आखिरी वैन बाबा जी दुआ कराए इन्हां दे मिजाजां दा हिक वैन करा अल्लाह गवाए अज़ादारो सज्जाद मां दा मैयत जमीन ते रखी सैन मैनू ताकत दे मैं एक दुख सुनावा सारे दी मर्जी होवे मातम अल वैन सुनावा चा सज्जाद मां दा मैयत मिट्टी ते रखे ते करबला ले पासे मुंह करके जेड़ा वैन कीते सिर ते हाथ रखो मैं मातम अल वैन सुनावा रुने सज्जाद ते रो के आदे बीमार ते औखी बन गई है ओ मैदा अकबर वी रोने आवे हा मरहबा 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 भलो है करना ले चौहा जिन्हां दे मजहब विच मातम जायज़े जेड़े मातम सवाल समझे दे हो वैन मैं पढ़दा जे समझ आवी आलिया दा जख्मी सर याद करके सर प्यारा न करे सजन आंदे रहे या आखिरी गुड्डी को गई है आवाज आंदी है हाय गरीबी सज्जाद मां दा मैयत छोड़ दी ते कौन एरे दुखे वैन करन वाला सुजान मैं तेरा दादा अली थोड़ी मदद करे एक बारी मां दे कफन दे बंद खोलो अली कोई धी नाल गल करनी है जिन्हां दे घरां ते बाग दे अल्लाह मैना तड़फे अली करो के दिन बतूल दी धी तेरे दुख इतने जो मैं पूछ नहीं सकदा बाबे को आज एक गल दा जवाब दे हो तेरे गाजी वीर दी जिंदगी वेख्या ओ तेरा फलक ने वेखिया साया नहीं ओ कीरे बोलिए नाल शरा ओ कीरे बोलिए नाल मालिक अल्लाह अजरकुम मिनल्लाह।